لبیک یا رسول اللہ، اے اللہ دے رسول میں حاضر ہاں۔ لبیک یا رسول اللہ، اے اللہ دے رسول میں حاضر ہاں۔ صحابہ کرام نو سرکار فرماندے حضرت معاذ بن جبل نو فرمایا، یا معاذ، عرض کیتا لبیک و سعدیک یا رسول اللہ۔ 3 دفعہ سرکار نے مخاطب فرمایا، 3 دفعہ سرکار دی خدمت عرض کیتا لبیک و سعدیک یا رسول اللہ۔ ایدہ مطلب کہ اللہ دے رسول میں حاضر ہاں۔ تے بندہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ حاضر روے، کسے ویلے تے حاضری لگ ہی جائے گی نا۔ لبیک یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک۔ پاکستان کو ایٹمی قوت ہے، پاکستان آدھے ایٹمی قوت ہے، آدھے بڑا وڈا ہند کو ایٹم بم ہے، وہ 2 منٹاں وچ انڈیا نو تباہ کر سکتا ہے۔ آج ساڑھے کو بھی ایٹم بم بھی جائے، ایک گمراہی نو، بے دینی نو، الہاد نو، بد عقیدگی نو دور کر دیتا ہے، رہن نہیں دیتا جتھے لبیک یا رسول اللہ ہوئے۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک۔ زندہ باد زندہ باد۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ دی تساں افضلیت سنی۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نو حضرت ابو بکر صدیق نال بڑی محبت سی۔ ایک دفعہ حضرت ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ عنہ درمیان تھوڑی جی شکر رنجی ہو گئی، تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کاٹ ٹور کے ناراض ہو گئے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا جدو غصہ ٹھنڈا ہویا تے حضرت عمر کو گئے کہ عمر معاف کر دے، انہوں نے کہا میں نہیں کرنا۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ سرکار دی خدمت میں حاضر ہو گئے، پیچھے پیچھے حضرت عمر بھی آ گئے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے عرض کیتا تے حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تسی ابو بکر نو میری وجہ نال درگزر نہیں کر سکتے۔ جس وقت میں اعلان نبوت کیتا سی تسی سارے جٹرایا، ابو بکر صدیق نے میری تصدیق کی تھی، تے فرمایا تسی میری وجہ نال ایدے تے درگزر نہیں کر سکتے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ نے عرض کر حضور میرے کو غلطی ہوئی سی، لیکن حضور نے فرمایا تسی درگزر نہیں کر سکتے۔ تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تمام صحابہ کرام وچوں سب تو محبوب صحابی نے۔ حضرت عمر بن العاص رضی اللہ عنہ فرماندے ذات السلاسل دی جنگ سی تے اون تے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے منو امیر لشکر بنا کے بھیجے۔ حضرت ابو بکر صدیق بھی نال سن، حضرت عمر بھی نال سن۔ جس وقت واپس آئے نا کہ آپ دے سوال تو معلوم ہوتا ہے کہ آپ نے عرض کیتا حضور تو انو سارے نالوں زیادہ کدھر نال محبت ہے؟ فرمایا عائشہ صدیقہ نال۔ تے عرض کیتی حضور مرداں وچوں فرمایا دے باپ ابو بکر صدیق نال۔ میں پوچھا پھر فرمایا عمر فاروق نال، پھر عثمان غنی نال، پھر میں کو سوال نہیں کیتا شاید میرا سارے تو آخر تے نہ آ جائے۔ حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے اللہ تعالیٰ نے حکم دیتا سی
کہ محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام واسطے اللہ دی بارگاہ وچ استغفار کرو تے تسی انہاں نوں برا بھلا کہندے ہو۔ حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ اے آپ دے متعلق کشف الغمہ عن معرفت الائمہ اے شیعہ مذہب دی کتاب ہے، او دے وچ واقعہ لکھیا ہے کہ کچھ لوگ عراق دے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ دی خدمت وچ حاضر ہوئے تے حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق، حضرت عثمان غنی انہاں دے متعلق کوئی گلاں کرن لگ پے تے حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے فرمایا کیا تسی انہاں لوگاں وچوں وہ جنہاں دے متعلق اللہ تعالیٰ نے فرمایا للفقراء المہاجرین الذین اخرجوا من دیارہم واموالہم یبتغون فضلا من اللہ ورضوانا وینصرون اللہ ورسولہ اولئک هم الصادقون؟ انہاں کیا نہیں فرمایا کیا تنہیں نہ وچوں والذین تبوؤوا الدار والایمان من قبلہم یحبون من ہاجر الیہم ولا یجدون فی صدورہم حاجۃ مما اوتوا ویؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن یوق شح نفسہ فاولئک هم المفلحون؟ کہنے کہ اسی انہاں وچوں بھی نہیں، یعنی نہ اسی مہاجراں وچوں ہاں تے نہ اسی انصار وچوں ہاں تے آپ فرما لگے دو دے متعلق تسی کہہ دیتا کہ اسی انہاں وچوں نہیں تے میں کہنا تسی اے تیسرے گروہ وچوں بھی نہیں جنہاں دی شان رب نے بیان فرمائی کہ اللہ دی بارگاہ وچ دعا کرتے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا اخرجوا عنی فعل اللہ بکم، فرمایا نکل جاؤ میری مجلس سے، جو دفع ہو جاؤ، اللہ تعالیٰ تواڈے نہ نپٹے گا۔ یہ عرض کرن دا مقصد ہے کہ صحابہ کرام اور اہل بیت اطہار آپس وچ باہم شیر و شکر نے، نہ صحابہ کرام اہل بیت نال بغض رکھدے نے، نہ صحابہ کرام دے نال اہل بیت دی کوئی عداوت ہے، یہ دشمنہ نے ہوائی اڑائی ہے تے اہل سنت و جماعت سچا سنی ہوئے جیڑا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تمام نبیاں تو بعد سب انسانہ وچوں افضل جانے، حضرت امام ربانی مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ علیہ آپ فرماتے جو شخص حضرت امیر کو حضرت ابو بکر صدیق پر فضیلت دے وہ اہل سنت سے ہو جاتا ہے۔ سنی انہوں آندے نے جدے عقیدے اہل سنت دے مطابق ہون، اور اگر عقیدے اہل سنت دے مطابق نہیں تے لیبل لاننا سنی نہیں جے بندا۔ اس واسطے اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا کریا کرو اللہ تعالیٰ سانو ہمیشہ اہل سنت و جماعت دے عقیدے تے قائم رکھے۔ باقی تمام فرقے جڑے نے او گمراہی وچ نے، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا تمسنار مسلمان رہانی اور آمن رہانی، اس مسلمان نو دوزخ دی اگ نہیں چھوئے گی جن نے منو ویکھ لیا یا میرے ویکھن والے نو ویکھ لیا۔ تے فرمایا کہ او بندہ جدے نتھنیاں وچ اللہ دی راہ وچ غبار آیا، من اغبرت قدماہ فی سبیل اللہ، جدے قدم اللہ دی راہ وچ گرد آلود ہوئے، جدے نتھنیاں وچ اللہ دی راہ وچ غبار آیا، او غبار تے جہنم دے ادا تمہاں دو میں ایک جگہ جمع نہیں ہوں گے۔ تے صحابہ کرام حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے او پاکیزہ نفوس نے جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی صحبت بابرکت حاصل ہوئی۔ حضرت امیر المجاہدین حضرت مولانا خادم حسین صاحب رحمت اللہ علیہ حضرت قبلہ حافظ صاحب دے شاگرد سن۔ بندیاں نو اے مسئلہ سمجھ وچ آندا ہے کہ استاد قابل ہوئے تے شاگرد بھی قابل ہوئے تے شاگرد دی قابلیت وچ استاد دی قابلیت نظر آندی ہے، شاگرد وچ
استاد دی قابلیت نظر آتی ہے تے صحابی وچ نبی کریم دی شان کیوں نظر نہیں آتی؟ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ لون سارے دوست ایک مرتبہ الحمد 3 مرتبہ کل شریف پڑھو تے دعائے خیر کر لیے۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نستعین اهدنا الصراط المستقیم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يولد ولم يكن له كفوا احد لم يلد ولم يولد قل هو الله احد الله الصمد لم يلد اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه دائما أبدا وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين اللهم يا ربي بجاه نبيك المصطفى ورسولك المرتضى طهر قلوبنا من كل وصف يباعدنا عن مشاهدتك ومحبتك وأمتنا على السنة والجماعة والشوق إلى لقائك يا ذا الجلال والإكرام اللهم إنا نسألك من خير ما سألك منه عبدك وحبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون ونعوذ بك من شر ما استعاذك منه عبدك وحبيبك صلى الله عليه وسلم وعبادك الصالحون اے مولا کریم اس محفل نو اپنی بارگاہ وچ قبول فرما جنہ دوست احباب نے اس محفل دا انعقاد کیتا جتنے دوست اس محفل وچ حاضر ہوئے یا کچھ او لوگ جڑے باوجود آرزو دے آ نہیں سکے یا اللہ کی سب نو ایدہ بہتر اجر اور بدلہ عطا فرما اے مولا کریم حضرت قبلہ حافظ صاحب دامت برکاتہم العالیہ نے جو حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ شان بیان فرمائی سانو انہوں قلب و ذہن وچ محفوظ رکھن دی توفیق عطا فرما یا اللہ کریم ساڑھے حافظ اس کام واسطے مضبوط فرما دے یا اللہ کریم حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ پاک دے نال اس نو قبول فرما کے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ وی بطور تحفہ پیش فرما دے آپ دے وسیلہ پاک دے نال تمام انبیاء کرام صدیقین شہداء اور صالحین دی ارواح طیبات نو عطا فرما بالخصوص حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا خاندان عالیہ آپ دے آبا و جداد امہات و جداد ازواج مطہرات اہل بیت اطہار صحابہ کبار خلفاء راشدین تمام تابعین تبا تابعین غوث کتب ابدال نجبہ نقبہ شہداء فضلاء علماء حفاظ قرآ تمام دی ارواح طیبات میں اس کا ثواب عطا فرما یا اللہ کن جنہ دوست احباب نے مسجد دی تعمیر وچ آبادی وچ حصہ لیا یا اللہ کن انہوں نے اس کا بہتر اجر اور بدلہ عطا فرما بالخصوص مولانا محمد نذیر صاحب رحمت اللہ علیہ دی روح نے اس کا ثواب عطا فرما اے مولا کریم حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وسیلہ پاک دے نال اور حضور صلی اللہ علیہ وسلم تو پہلے تمام انبیاء کرام دے وسیلہ پاک نال ساڑھے سب دی بخشش فرما یا اللہ کن ساڑھی بھی بخشش فرما ساڑھے ماں باپ دی بخشش فرما ساڑھے اساتذہ و مشائخ دی بخشش فرما حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی امت دی بخشش فرما یا اللہ کریم اپنے پیارے دا صدقہ حضرت قبلہ حافظ صاحب نو صحت و عافیت تندرستی درازی عمر عطا فرما اے مولا کریم انہوں دین متین دی مزید خدمت دی توفیق عطا فرما اللہم اجعلنا من الذین طال عمرهم وکمل عقلهم وحسن عملهم یا اللہ کن سب حاضرین دے تمام جائز نیک مقاصد پورے فرما رزق حلال بھی برکت عطا فرما یا اللہ کن جڑے دوست مسجد دے مینار دی تعمیر وچ دامے درمے سخنے قدمے قلمے حصہ لیندے نے یا اللہ کن انہوں دونوں جہانہ دیاں برکتاں عطا فرما یا اللہ کن اس مسجد دے خطیب حضرت قبلہ مولانا محمد آفتاب صاحب نو
اسم با مسمہ رکھیں۔ یا اللہ کریم انہاں نو خدمت دین دی توفیق عطا فرما اور سانو خدمت دین وچ اور اشاعت دین وچ علماء دین دا دست و بازو بنن دی توفیق عطا فرما۔ اے مولا کریم حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے وسیلہ پاک دے نال ہر اچھی چیز عطا فرما، ہر بری کو محفوظ فرما اور تمام مسلمانہ دا انجام بخیر فرما۔ جنہیں دوست اس محفل وچ شرکت واسطے آئے انہاں دا آنا جانا اپنی بارگاہ وچ قبول فرما۔ یا اللہ کہ انسانوں اپنی محبت عطا فرما، اپنے حبیب دی محبت عطا فرما، اپنے محبوب دے پیاریاں دی محبت عطا فرما اور انہاں اعمال دی محبت عطا فرما جدے نال تیری بارگاہ دا قرب اور نزدیکی حاصل ہوندے نے۔ یا اللہ کریم مرد دم تک ایمان اور اسلام تے قائم رکھیں، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی وچ قبول فرمائیں، ساڈیاں کوتاہیاں تو درگزر فرمائیں، ساڈے گناہاں نو معاف فرما دیں، سانو نفس و شیطان دے شر اور فریب کو بچائی رکھیں اور قیامت والے دن حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلامہ بھی ساڈا حشر فرما دیں۔ آپ دے لواء الحمد علی جگہ عطا فرمائیں، آپ دے دست مبارک تو جام کوثر نصیب فرمائیں، آپ دی شفاعت دے نال بغیر حساب و کتاب تو بغیر ذلت و رسوائی تو جنت میں داخلہ عطا فرمائیں۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على حبيبه سيدنا محمد وآله واصحابه وازواجه اجمعين برحمتك يا ارحم الراحمين۔